ہاں میں تینوں صحیح مسلم وچوں اما جی دی گل سنا دیاں میری اور تواڈی اما جان سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ فقیہہ محدثہ معلمہ مبلغہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر تشریف فرمانے آپ دیاں پنڈلیاں مبارک تو کپڑا ہٹیا ہویا ہے تھوڑی دیر تو بعد میرے بابا جی میرے ابو جان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آ گئے نے آپ اسے حالت دے اندر بیٹھے رہندے نے تھوڑی دیر تو بعد حضرت عمر فاروق آ جاندے نے رضی اللہ تعالیٰ عنہ آپ اسے حالت دے اندر بیٹھے رہندے نے تے تھوڑی دیر تو بعد پیارے عثمان آ جاندے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جلدی نہ اپنیاں پنڈلیاں مبارک کپڑے نال ڈھانپ لیندے نے اپنے کپڑے درست فرما لیندے نے گلاں باتاں ہوندیاں نے مجلس ہو رہی ہے جدوں سارے چلے جاندے نے اما جی فرماندیاں نے میں نبی پاک علیہ السلام کولوں پوچھیا محبوبہ میرے بابا آئے تسی اسے حالت دے اندر بیٹھے رہے پیارے عمر آئے تسی اسے حالت دے اندر بیٹھے رہے جدوں پیارے عثمان آئے رضی اللہ تعالیٰ عنہ تسی پنڈلیاں نو ڈھانپ لیا کپڑیاں نو درست کر لیا تسی ٹھیک ہو کے بیٹھ جاندے ہو دی وجہ کی ہے آپ فرماندے نے پیاری عائشہ اصل اندر گل ایوے اس آدمی کولوں میں حیا کیوں نہ کراں جدے کولوں آسمان دے فرشتے بھی حیا کر دینے رضی اللہ تعالیٰ عنہ کتنے شرم و حیا والے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسن بصری رحمت اللہ علیہ لکھ دینے اتنے شرم و حیا والے حضرت عثمان نے کدے بھی اپنے گھر دے اندر اپنے کپڑے نہیں سن اتارے حضرت عثمان کدے بھی سیدھی پیٹھ کر کے نہیں سن لیٹے حضرت عثمان نے جدوں نبی پاک علیہ السلام دے ہاتھ پاک تے بیعت کر لیے اس کو بعد ساری زندگی نبی پاک علیہ السلام دے اس غلام نے پیارے عثمان نے سجے ہاتھ نہ شرم گانو نہیں سی چھویا ہے ایسے عظیم شرم و حیا والے عثمان رضی اللہ تعالی عنہ